2005 وچ زلزلہ آیا انج لگدا سی لوگ زنا چھڑ دین گے ایڈا وڈا جو زلزلہ آ گیا رب دی زمین تے لوگ ڈر جان گے تے زنا اج تو بعد ختم ہو جائے گا اج تو بعد چوریاں ختم ہو جان گیاں اج تو بعد شرابی دنیا تو مک جان گے لیکن 5 والا زلزلہ آ کے ٹر گیا تو پھر بھی زنا تو بعد نہ آیا زلزلہ ٹر گیا پر زانی نہ مکے زلزلہ ٹر گیا پر شرابی نہ مکے زلزلہ ٹر گیا پر بدکار تے بدکاریاں کرن والے ختم نہ ہوئے اللہ اکبر اللہ حضرات تے وقار اے 2005 دے زلزلے تو بعد ہی تیرا اسماعیل خان دے اندر ایک بنت حوا نو برہنہ کر کے پھرایا گیا اے 2005 دے زلزلے تو بعد ہی قصور اندر بچیاں دے سکینڈل دا معاملہ سامنے آیا 2005 دے زلزلے تو بعد ہی قصور دی روڑی تو زینب دی لاش نو برآمد کیتا گیا 2005 دے زلزلے تو بعد ہی پھر چونیاں دے اندر بچیاں زیادتی دا معاملہ سامنے آیا وہ کائنات دے لوگوں پھر زمین نے کروٹ لئیے پھر زمین تے زلزلہ ہے اے بار بار زلزلے کیوں ہوندے نے صرف اس واسطے کہ میں تے تو ڈر جائیے کیوں ڈر جائیے کیونکہ ایک زلزلہ آن والا ہے کیڑا زلزلہ زلزلت الارض زلزالها اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها اللہ اکبر اللہ حضرات ذی وقار قیامت والے دن ہاتھ تو بچنا چاہتے ہو پھر بچے بچے نہ کر دے رہا کرو کچھ اپنا بھی فکر کر لو کچھ اپنا بھی خیال کر لو ایسا نہ ہوئے قیامت والے دن رو رو کر کے آکھو یا لیتنی قدمت لحیاتی کاش میں سے زندگی لے کو نیکیاں کما لیندہ Nah